نبی کو پتھر سنان گنی اجنبی دے کلمے پڑھن والا دین کو دور ہے اللہ دے قرآن کو دور ہے اجنبی دے کلمے پڑھن والا فرمایا دنیا دی دوڑ دے اندر ہے پیسے دی دوڑ دے اندر ہے وہ صدا جوانیاں نہیں راوڑیا صدا عمر نہیں راوڑیا صدا اللہ دی دھرتی دے نہیں راوڑا ہماری ٹھوی لکھا گبرو قبران دے مہمان بن گئی لکھا مربے دے مالک قبران دے مہمان بن گئی بہرحال میں اپنی گال کنارے لاوا اللہ دے نبی فرمائے دے نارنی کو ونجانے آج سیاں تا جانورے تیرے میرے نبی آمن دلال فرمائے دینا فرمایا ونجانے انہیں پر اپنا ہنی کو ریار کی تے ہنی جلدی وے دیئے فرمایا کچھ دیر گزریے رحمت والے نبی امام الانبیاء آمن دلال ہوں جگہ تے موجود نے بدوی تے جٹ بندہ بھی کھڑے دیا اللہ دے نبی ارنی واپس نائی میں آدمی جانوارے اجائی میں گفتگو تینی بھئی سامنے جٹھے دے ہرنی دوڑ دیم دیے بھج دیم دیے چل دیا اللہ دے نبی دے قدم دے اندر آگئیے تیرے میرے نبی آمنہ دلال فرمیندے نیگن اپنی امانت دے اگلی گال اللہ دے نبی فرمیندے نگر اے تو ارنی بیٹے میں محمد تیرے گنوں خرید کر گنسا میں محمد تیرے گنوں مل گنسا آدھے اللہ دے نبی میں پیسے نہیں گندا اے میں تو گھڑے ہونا چاہتا تیرے میرے نبی آمنہ دلال مٹھے محمد کریم نے فرمایا ہنی کو ریا کر دیتے اور مت کو کتاب لکھا وہاں صحابی رسول فرمایا ہنی جنگل دے اندر دوڑ دی بھی میں دیئی تے مٹھے محمد کلمہ بھی پڑھ دی میں دیئی فرمایا ہنی دوڑ دی میں دیئی تے آدھی میں دیئی لا الہ الا اللہ محمد رسول اللہ ہی نبی کو اللہ دا قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین دروازے تے گھر اللہ نے نبی دی ارادہ دے اندر تاثیر رکھیے میں اپنی گال مکاوا آخری گال کرتے علماء کرام تشریف گرنائے دعا کرو اللہ تیرا بنا سننا قبول فرماوے اللہ بھئی اسکر سے